الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا آمنت بالله صدق الله ومولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك سيدي يا خاتم النبيين یاد وطن ستم کیا دشت حرم سے لائی کیوں سیدی اعلیٰ حضرت یاد وطن ستم کیا سیدی اعلیٰ حضرت آپ دا بڑا وجدان ہے نا دیکھو آپ فرماتے ہیں کہ اسی مدینے جا کے تو پتہ واپس کیوں ہونے سانو اپنے وطن دی یاد کھچ لے اتھے جا کے اسی واپس ہونے ہیں تے سانو اپنے علاقے یاد رہ جانے یا فرماتے ہیں یہ تے ستم ہویا یاد وطن ستم کیا دشت حرم سے لائی کیوں بیٹھے بٹھائے بد نصیب تیری گلی سے آئے کیوں بیٹھے بٹھائے بد نصیب تیری گلی سے آئے کیوں تو نے تو کر دیا طبیب آتش سینہ کا علاج تو نے تو کر دیا طبیب آتش سینہ کا علاج ورنہ طبیب آگ یہ اللہ اکبر وَأَصْحَابِكَ سَيِّدِي یا میرے محبوب علیہ السلام دے غلاموں 1992 تو لے کے 2020 جاندہ پہ اسی اکھاں ویکھیا قبلہ استاد گرامی دا حال ہے
1992 ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਵਾਬਸਤਾ ਰਹੇ, ਹਰ ਹਾਲ 'ਚ ਵਾਬਸਤਾ ਰਹੇ। ਇਹ ਥੋੜ੍ਹੀਆਂ ਜਿਹੀਆਂ ਗੱਲਾਂ ਮੈਂ ਆਪ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਅਰਜ਼ ਕਰਾਂਗਾ, ਲੇਕਿਨ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਦੇ ਉੱਤੇ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਨੇ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਇਸਤਿਵਾਰ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਹੈ کہ ایک ساڑھے اکابرین ساڑھے سامنے سن اور دوسرا ساڑھے قبلہ استاد گرامی سامنے سن۔ اکابرین نو اساں اپنی آنکھاں نال ویکھیا کوئی نہیں، جنہاں دیاں مثالاں ساڑھے کول کتاباں دی صورت چ پہنچیاں۔ قبلہ استاد گرامی نو اپنی آنکھاں نال ویکھیا۔ میرے محبوب علیہ السلام دے غلاموں، ایک دور سی کہ جدو مسئلہ خلق قرآن دا چلیا نا جی، تو رب تعالیٰ نے حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اس کام واسطے چنیا، اور آپ وقت دے حکمران دے سامنے ڈٹ کے کھلو گئے۔ آپ نے فرمایا بھئی قرآن اللہ دی مخلوق نہیں ہے گی، اللہ دا کلام ہے۔ اور ایک روایت دے مطابق آپ نو 17,000 کوڑے مارے گئے۔ اے اونٹ دی کنڈ ویکھی جے، تساں تے بڑی چنگی طرح ویکھی۔ جی اونٹ دی کنڈ دے اتے آپ نو ننگیاں بن دیتا جاندہ، ننگیاں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے، میں کردہ پیا، اسی سارے سن دے پائیں، لیکن جدو یار دے نا دی سٹ کھان دا ٹائم آوے نا، وہ بڑا اوکھا ہوندہ، بڑا اوکھا ہوندہ۔ آپ نو ننگیاں اونٹ دی کنڈ دے اتے لٹا دیتا جانا، آپ نے کوڑا مارنا نہ جدوں ظالم نے، تو آپ نے بے ہوش ہو جانا، بے ہوش ہو جانا، سی نہ کرنی، ہائے بھی نہ کرنی۔ اور میں تم دس دیا کہ عاشقاں دا شیوہ ہی نہیں ہائے کرنا، وہ تے رخ یار وچ مست ہوئے ہوندے نے، انہوں نے ہائے دی خبر ہی کوئی نہیں ہوئی۔ گل دی سمجھ لگ دی؟ اور رخ یار چ مست ہوئے ہوندے، وہ پاویں سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ نو ہون، تے پاویں سیدنا امام احمد بن حنبل بھی ہون، تے پاویں غازی ملک ممتاز قادری ہون، سردار بھی پکارا لبے بام بھی صدا دی، میں کہاں کہاں نہ پہنچا تیری دید کی لگن۔ وہ تے پھر بندہ پھٹے تے چڑھیا بھی ہوئے نا، تے آپ ذات خود اپنے گل وچ پا لیندہ ہے، مطلب کہ پھانسی دا پھندہ، تے لبیک یا رسول اللہ دے نعرے ماردیاں پا لیندہ ہے، کیوں روح یار وچ جو مست ہوندہ ہے۔ اے گل دی سمجھ تے کسے نے نہ لگی۔ وہ پھر بعد وچوں وہ جدوں شاہ چڑھ گئے، سولی تے چڑھ گئے شاہ منصور، تے بعد وچوں انہوں نے آنا لال حق دی سمجھ لگی، پہلے تے سمجھ ہی نہیں لگی نا، پہلے تے انہوں کسے ساتھی نے سمجھ ہی کوئی نہ لگی۔ ہاں دی سولی کیوں چڑھ دے؟ لہذا وہ جڑا عاشق ہوندہ ہے نا، وہ رخ یار وچ مست ہوندہ ہے، انہوں اس گل دی نہیں خبر ہو بھئی منو درد ہو رہا ہے کہ نہیں ہو رہا، میری چمڑی ادڑ رہی ہے کہ نہیں ادڑ رہی۔ امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت۔ آپ انہوں جدوں ہوش آ جاندی نا، تے آپ بالکل آواز دے کے نا مجمع دے وچ، یا جڑا اس وقت ویکھن والا ہوندا، آپ آواز دے کے آندے بھی جیڑا منو جاندہ ہے وہ تے جاندہ ہی ہے، جیڑا نہیں جاندہ سن لو
میرا نام امام احمد بن حنبل ہے اور میرا عقیدہ ہے کہ قرآن مخلوق خدا نہیں ہے کہ اللہ دا کلام ہے. آپ مار کھاندے رہے. پھر ایک ٹائم آیا آپ کلے ہی رہے اس معاملے دے وچ, کوئی بندہ آپ دے نال نہ لگا. اور جس طرح ہونا کئی صوفی کھچاں, میں انہوں نے کھچاں ہی آکھاں گا جڑے صرف اپنی تسبیحاں پھیر دے رہے اور نموس رسالت دے معاملے چ ساڈے ہاں جی نموس رسالت دے معاملے چ نہ ٹرے اور انہوں نے سٹا کھان دا جدو ٹائم آیا ادو نہ کھا دیا. تو پھر جس وقت جنازہ آ گیا اس وقت سارے اپنی خانقاہاں چوں بھی نکل آئے, تسبیحاں بھی رکھ دتیاں کہ ہن ثواب لے لئیے جا کے. یہو جہا ثواب میرا رب منہ تے مار دے گا. یاد رکھ لو میرا رب نیتاں نوں ویکھدا ہے, نیتاں نوں ویکھدا ہے. آپ دے نال نہ کھلوتی عوام, جدو نہ کھلوتی آپ مار کھاندے رہے. تے بادشاہ نے آپ دی طرف پیغام بھیجا, امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ دی طرف پیغام بھیجا. آپ نے فرمایا اور پیغام کی کلیا اینی دیر دی تو کوشش کردہ پہ کلہ ہی نا اس معاملے کوئی نہیں نا تیرے نال لگا. آپ نے فرمایا نا میرے نال کوئی بھی نہ لگے, مینوں پتا ہے میرے آقا مینوں دیکھ دیتا ہے, مینوں پتا ہے میرے آقا مینوں دیکھ رہے نے. اور اس گل دی تو اگر کرنا نا وضاحت بھی میں حق تے بھئی جدوں تو اے گل کر دیتی کہ تکلیف تے ہوندی ہے نا بھی اگر تو حق تے ہوندا تیرے نال بندے کھڑے ہی ہو جاندے نا. آپ نے فرمایا نا ساڈے حق تے ہون دی دلیل ساڈے جنازے ہی فیصلے کرن گے, ساڈے حق تے ہون دی دلیل ساڈے جنازے فیصلے کرن گے. اس وقت تے مواصلاتی نظام بھی کوئی نہیں سی. رب تعالیٰ نے امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جنازے دے وچ لکھاں دنیا بھیج دی, لکھاں دنیا بھیجی بغیر مواصلاتی نظام تو. لکھاں دنیا نے آ کے نماز جنازہ پڑھیا. تے جدوں او بادشاہ مریا نا جڑا اے گل جن نے آپ نے کوڑے بروائے سن تے ان دے جنازے وچ 200 بندہ بھی کوئی نہیں سی آگا. اے تے بندے دے حق تے ہوندے فیصلے جنازے ہی کر دیندے نے سجنا. تے پھر اسی یہ پڑھیا سی کہ ایک بندہ پوری بادشاہی نہ ٹکر لے جائے اور بادشاہ انہوں چکا نہ سکے, خود چکنا پہ جائے انہوں. اے گل اسی پڑھ دے رہے. پھر ایک ٹائم آیا اگے جس وقت رام تے رحیم دا مسئلہ ٹریا, شیخ احمد سرندی فاروقی المعروف مجدد الافسانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے میرے رب نے اس کم واسطے چنیا. آپ نے بادشاہ جنگیر نہ ٹکر لئی اور ایک دو دن نہیں ساڑھے تھیا نوجوان جڑے بزرگ نے یا ساڑھے جیالے جڑے نے وہ دو مہینہ جیل چ رہ لگیاں پریشان ہو جاندے نے. اسی میں تقریباً خود جیل کٹی ہے اور حضرت نموس رسالت کا کٹی ہے. بڑے علماء نو بڑے شیوخ الحدیث نو اوتے کندھاں چ میں ٹکراں مار کے روندیاں ویکھیا, لیکن میں نہیں رویا. انہاں دی وجہ تو نہیں رویا, اپنے بزرگاں دے فیضان دی وجہ تو نہیں رویا. ہاں جی رویا بھی نہیں تے جب کوئی روندا سی اونوں رون بھی نہیں سی دیندا بھی ایویں کیوں کھچا ماردا پیا. آیا کتے وڈے مشن تے نے اور نموس رسالت دے مسئلے تے آ کے یا جیل تو ڈر کے پیا رونے, اپنے بیوی بچیاں نوں یاد کر کے پیا رونے. لہذا میرے محبوب دے غلاموں ایک دو دن نہیں شیخ احمد سرندی فاروقی مجدد الافسانی رحمت اللہ تعالیٰ علیہ 17 سال تک قلعہ گوالگیار چ بند رہے. ایک دو دن نہیں 17 سالوں دے دن گن تینوں پتہ لگے. فقط اس واسطے آپ بند رہے کہ ایک دن انہیں چکنا ہے, انہیں ایک دن جنگیر نے چکنا ہے, انہیں لمحیاں پہنا ہے. کیوں جنہ مالکاں دا سی کم کرتے پئے ہو ساڈی نہیں کنڈ لگن دیں گے.
انہیں اس وقت جدو ابتدا تے مسئلہ شروع ہویا اس وقت فتنہ بین المذاہب دا جڑا اج بھی کئی لگے پھردے نے بین المذاہب تے لو جی کسے تے مذہب نو نہیں چھیڑنا چاہیے نا مذہب اسلام دا مقابلہ کوئی مذہب نہیں کوئی سسٹم نہیں ہے گا جس وقت حق آ گیا تو دوسرا سب باطل ہے انہوں تسی کوئی مذہب نہیں کہہ سکتے مذہب فقط اسلام نہیں کہہ سکتے اللہ اکبر یا علی زندہ باد لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ زندہ باد زندہ باد زندہ باد آخر 17 سالہ بعد پھر وہ دن آیا جرنیلاں دے وچوں ایک جرنیل آپ دا غلام سی انہیں انہوں نسدے پہ پھڑ لیا جنگیر بادشاہ نسدہ پیا سی اپنی بادشاہی چھڑ کے پیا نسدہ سی کیونکہ آپ دے غلامہ نے شیخ احمد سرندی فاروقی رحمت اللہ علیہ اے نہیں سی کہ آپ دے کول طاقت کوئی نہیں سی اے نہیں سی کہ آپ دے کول افراد کوئی نہیں سی اے نہیں سی کہ آپ دے کول اور روحانی سلسلہ کوئی نہیں سی سب کچھ موجود سی طاقت ہوندے باوجود آپ نے زور نہ لایا فقط مالکہ دی امداد دے انتظار میں چلے کدو ادھروں دروازہ کھلتا ہے کس وقت ادھروں آواز ہوندی ہے اے مجدد الافسانی تو حق ادا کر دیتا ہے حالانکہ اگر آپ دی روحانیت سسٹم رکھنا ہوئے ایک دن نماز جمعہ دا ٹائم جس وقت آیا تے آپ نے پورے جلال دے نال قلعہ گوال یار دی دیوار نے دیکھیا کہ دیوار پھٹ گئی سی آپ دے جلال نو سنبھال نہیں سکے میرے محبوب دے غلاموں اتنی طاقت ہوندے باوجود اے تے غازی ملک ممتاز قادری شہید رحمت اللہ علیہ آپ دی جس وقت شہادت دا ٹائم آیا کہ اے اڈیالہ جیل اجے تک دور نہیں آگی اساں اور دن بھی دیکھیا ہے اڈیالہ جیل بھی دیکھی ہے لیکن یاد رکھو آپ نے کندلیاں نو پکڑ کے نہ انجن ہلایا سی فقط اپنی حوالات دے وچ اس کوٹھڑی دے وچ کھلوتے ہیں آپ نے فقط انجن ہلایا سی تے جس وقت ہلایا تے پوری چھت بھی لگی سی ایجا سنتری ہاتھ بن کے عرض کردا بابا کی کرن لگا ہے آپ نے فرمایا نہیں میں فقط دیکھن لگا تھا مالکان دی طرفوں انجی منظور ہے کہ میں باہر نکلا اے فقط تینوں صرف دیکھنا تھی میرے محبوب علیہ السلام دے غلاموں اے تے طاقت ہوندیاں زور نہیں لاؤندے فقط مالکان دی رضا تے مالکان دی رضا تے جس وقت طاقت دی گل آئی نا تو پھر وہ مالکان دی رضا لی گل فیض آباد ترنے میں سب دنیا نے دیکھی ہے ہاں جی فیض آباد ترنے تو ساری دنیا نے دیکھی ہے اور مالکان نے بکھائی ہے کہ پوری طاقت ہوندے باوجود ساری ایجنسیاں ساری حکومتی مشینری رب تعالیٰ ایک منٹ سے فیل کر دیندہ ہے اور دین اسلام دے پرچم نو میرا رب ہی بلند کر دیندہ ہے میرے محبوب علیہ السلام دے غلاموں آخر جنگیر پکڑیا گیا تے پکڑ کے نہ آپ دا جرنیل حالانکہ اتھے مار سکدا سی آپ دے کول لے آئے دے کول لے آئے نا تے انہوں بڑی پریشانی سی اس وقت بھی ان پتہ نہیں میرا کی بننا ہے آپ نے فرمایا جی میں تو پہلے مسجدہ ٹائیاں نے نا ہمیں انہوں مسیحتاں بنا تے کارے لان رب رب رام تے رحیم دا آپس وچ کوئی جوڑ نہیں رام غلازت ہے اور رب بھی فقط اللہ وحدہ اللہ شریک ہے کار اعلان ان دے ہتھوں اعلان کروایا انہیں بالکل فتنہ بین المذاہب بالکل ختم کر دیتا سارے مندر گرا دیتے مسجداں بنا دیتیاں تو پھر آپ دی بارگاہ چاہت بن کے عرض کردہ حضور میں تا سارے ہندوانوں سارے سکھانوں ناراض کر دیتا ہے ہن پتہ نہیں میری حکومت دا کی بڑھنا ہے آپ نے فرمایا پتہ نہیں تیری حکومت رہے یا نہ رہے لیکن مجدد الافسانی نو میرے رب نے اگر اختیار دیتا بروز قیامت
بروزے قیامت حشر دے میدان والے دن اگر رب تعالیٰ نے اپنے محبوب دے صدقے کوئی عزت دیتی کہ اے جہانگیر بادشاہ تیری باں پھڑ کے اسی تینوں جنت وچ لے جاواں گے، تیری باں پھڑ کے تینوں جنت وچ لے جاواں گے۔ قبلہ استاد گرامی جنرل رئیس شریف تو لے کے جنرل باجوے تک آپ خود ارشاد فرماندے رہے، اے باجویا اے جنرل رئیس شریف خود غازی نو چھڑ دے، لیکن ساری زندگی میں شیخ الحدیث ہو کے تیرے پیراں دی جتیاں ہی صاف کردا رہاں گا، میں شیخ الحدیث ہو کے ساری زندگی تیری جتی پالش کردا رہاں گا۔ غازی ملک ممتاز قادری شہید نو چھڑ دے، کیونکہ ادھر پھر سرخرو یہ محبوب دی بارگاہ اسی دیکھ سندے رہے ان تک۔ ہاں انہوں نے ساڑھے بزرگاں نے حکومتاں تے چکائیاں، اسی عملی طور تے پھر قبلہ استاد گرامی نو دیکھیا ہے۔ زرداری نے اپنی ایڈی چوٹی دا ٹیل لایا، بابا نہیں چکیا، زرداری نے چکنا پہندا سی اپنے دورے حکومت۔ تین حکومتاں تے سب دیکھیاں نے نا، اینو چکنا مطلب کہ انہوں چکنا پہندا سی۔ پھر نواز شریف دا دور آیا، حتیٰ کہ نواز شریف کی پوری حکومت دا بسترا لپیٹ کے پوری حکومت ہون دے باوجود ان دا بسترا لپیٹ کے وہ کرانوں جا چکے۔ اور یاد رکھ لو اے تے نون لیگیا تا کی انہاں دی آن والی نسلاں وی اقتدار تے نہیں آ سکتیاں۔ کیوں کہ صرف ملک پاکستان حضور دے نا تو بنے تے ختم نبوت دا علم ہمیشہ اتھے بلند ہوندا رہنا ہے، اور حضور دے غلاماں نے اندر اتے آنچ نہیں آن دینی۔ تے اے او پارٹی ہے جن نے ختم نبوت تے ڈاکہ ماریا سی۔ میرے محبوب دے غلاموں یاد رکھو، اساں انہاں نوں بھی پوری مشینری ہون دے باوجود، پوری طاقت ہون دے باوجود، پوری انتظامیہ ہون دے باوجود انہاں نوں بھی اس ویل چیئر تے بیٹھے بابے دے سامنے گھٹنے ٹیکنے پہ جاندے سن، اور ایک گل مننی پہ جاندی سی کہ نہیں جو دین اسلام دا فیصلہ ہے وہی ساڈا فیصلہ ہے۔ ہاں جی اسی چک گئے جی۔ ہاں جی اور پوری ملک پاکستان دی تاریخ وچ اج تک کوئی ترنا جماعت دیندی رہی ہے، اور ایک دو نہیں ہزاراں ترنے دین والیاں جماعتاں آئیاں، لیکن اج تک کسے وزیر نو نہیں لا سکے، لیکن وزیر قانون نو اسی لایا۔ ہاں جی اور انہاں نو باقاعدہ گھٹنے ٹیکنے پے نے۔ ہن اے نواں سسٹم ایندا یاد رکھ لو۔ ہاں جی میرے محبوب دے غلاموں یاد رکھ لو، اسی کاما علی سولیاں دی چ بیٹھے ہاں، ایتھے ساڈیاں بزرگاں دا باقاعدہ تعلق ہے انہاں بلوچاں ساریاں دے نال، اور اگر انہاں دے رخ سدھے رہے نا انہاں دیاں آن والیاں نسلاں نال بھی ساڈا تعلق رہے گا۔ رتوں پھٹ جاندیاں نے، جڑے رتوں پھٹ جان ساڈا انہاں نال کیڑا تعلق ہے؟ کیونکہ تعلق تے دینداری نال ہے نا۔ ہاں ایتھے تعلق ہے، یاد رکھ لو، جتنی مرضی حمایت کر لو، ذلت و رسوائی انہاں دا بھی مقدر ہے۔ کیوں؟ ایک گستاخ کلے نہیں آگے، گستاخاں دے حمایتی بھی نے، گستاخاں دے حمایتی بھی نے۔ اور پوری تاریخ 1450 سال 1443 سال چڑھ گیا، 1443 ہجری جاندہ پیا۔ اے ساری تاریخ اسلامی دے وچ اتنا بڑا گستاخ حضور دا نہیں پیدا ہویا جتنی بڑی گستاخ ہو گشتی سی آسیہ ملونہ۔ کسے میں ایڈی جرت نہیں ہوئی یار، ساڑھے ہوندیاں ساڑھے زندہ ہوندیاں اتنی بڑی چوڑی اتنی بڑی گستاخی کر کے تے پورے پروٹوکول دے نال پورا کفر کٹھا ہویا اس ایک نو چھڑان دا۔
پورا کفر، امریکہ، برطانیہ، یورپی یونین، ہر ایک چیز کٹھی انہوں نے کی تھی، اپنے انہوں چھڑا کے لے گئے، کیونکہ انہوں دا والی وارث تے ہے نا۔ یارا اسلام دا کوئی والی وارث نہیں۔ اے جڑا جنازے وچ کٹھے ہوئے سن، اگر اے ساڈے نال کھلوندے تے یارا غازی نو کیوں پھٹے لگن؟ غازی ساڈا پھٹے لگدا؟ اج تک کوئی عاشق رسول بھی پھٹے لگا ہے؟ غازی علم الدین شہید دے وقت تے چلو چوڑیاں دی حکومت سی، اودوں انگریز دی حکومت سی 1929 وچ، تے غازی علم الدین شہید تے گل کر سکدا ہے مالکاں دی بارگاہ تے، اللہ مینوں کسے کافر نے پھٹے چڑھایا، لیکن یارا الٹے مسلماناں دی حکومت سی، مسلماناں دا حکومت ہوئے، مسلماناں دی حکومت ہوئے، جنہاں کلمہ حضور دا پڑھیا ہوئے تے ساڈی موجودگی دے وچ عاشق رسول پھٹے لگ جائے، کیا انہاں کماں نے کام ہونا جے؟ اے پٹھے بناؤن نے کام ہونا جے؟ نہیں نہیں، یاد رکھ لو، میرے سید یا اللہ حضرت نے فیصلہ کیتا ہویا ہے، دو بزرگاں دی گل کر کے، مولا علی نے ماری تیری نیند پر نماز، مولا علی نے ماری تیری نیند پر نماز، وہ ولایت دے تاجدار نے، مولا علی نے ماری تیری، اور وہ بھی عصر جو سب سے اعلیٰ خطر کی ہے، نماز عصر وار دیتی، جندہ باقاعدہ قرآن دی نص تو حکم ہے، اور انہوں قائم کرن دا حکم ہے نماز عصر، والصلاۃ الوسطیٰ وقوموا للہ قانتین، میرے رب دا باقاعدہ فیصلہ، آپ نے نماز عصر حضور دی نیند دی نموز تو وار چھڑی، سرکار رام فرما رہے آپ نے وار دیتی نماز، پھر صدیق بلکہ غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرر کی ہے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جان وار دیتی، جان بچونا میں فرض ہے، جان بچونا میں، اور یاد رکھ لو اپنی تھی پتر بیوی جننے رشتے نے نا، جنہ دے اتے بندہ اپنی جان چھڑکدا ہے، جدوں اپنی جان تے بن جاوے سارے بھول جاندے نے اپنی جان بچاؤندے نے بندے، ماما جدوں سیلاب آوندا رہیا ہے نا، ماما بچے بچے چھڈ کے تے آپ نس کے اپنی جاناں بچاؤندیاں رہی ہیں، 70 واقعات یہ ہو جا تسی پڑھ سکتے جے تاریخ، ہاں جی بھئی ہن ساڈے کول نہیں اگر لنگیا جانا تے ہن اسی بچے نوں کی کریں، گل نہیں سمجھ لگدی پئی کہ نہیں؟ جان بچانا بڑا بڑا فرض ہے، صدیق بلکہ غار میں جان ان پہ دے چکے، اور حفظ جان تو جان فروز غرر کی ہے، ہن سید یا اللہ حضرت نے اگین دے اتے فیصلہ فرمایا، تو نے ان کو جان اور انہیں پھیر دی نماز، انہیں جان دیتی تے حضور نے جان پھیری دی، اور انہوں نے نماز دیتی حضور دی نموز تے حضور نے نماز پھیری، پھیری کہ نہیں بھئی؟ ایڈی وڈی پھیری کہ قیامت دا دن ہونا ہے تے سورج غروب والوں چڑھنا ہے، قیامت دا دن ہونا ہے تے سورج غروب ہو کے چڑھنا ہے، ادھروں مغرب والوں چڑھنا ہے، لیکن حضور نے آپ دی نماز دی خاطر پھر ڈبا ہوا سورج واپس لے آندا ہے کہ نہیں بھئی؟ بھئی آیا کہ نہیں؟ تو نے ان کو جان اور انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے، یارا ساڈا کام انہاں اسی کھلو جانا، اسی کھلوتے ہیں اور ان دے اتے فخر ہے الحمدللہ، اور اپنی دوسری عملہ اتے فخر ہوئے کہ نہ ہوئے، حضور دے نا تو سکا خان تے فخر ہے، جیلے جان تے فخر ہے، اپنے گھراں دے وچ پولیس دی بدتمیزی کرن تو فخر ہے، اور انہاں دا دندناندیاں پھردیاں ہویاں علماء نو پکڑ پکڑ کے جیلاں وچ سٹن تے فخر ہے، اور ناموس رسالت تے پہرا دین تے فخر ہے، ختم نبوت تے پہرا دین تے فخر ہے، بندے دا کام میں نہیں اسا کیتا الحمدللہ، ہاں جی کردے رہاں، ساڈیاں آن والیاں نسلاں بھی کردیاں رہنے انہیں پھیر دی نماز، پر وہ تو کر چکے تھے جو کرنی بشر کی ہے، تے اگے آ فتوی ہے سیدی اعلیٰ حضرت، کلامی اعلیٰ حضرت دے وچ
فتویٰ سیدی اعلیٰ حضرت آپ نے کی فرمایا؟ ثابت ہوا کہ جملہ فرائض فرو ہیں. اللہ اکبر. فرو، جملہ فرائض فرو ہے. نماز، روزہ، حج، زکات ای فرض، جان بچونا فرض، دوسرے جتنے فرائض میں جملہ فرائض فرو ہے. اصل الاصول بندگی اس تاجور کی ہے. یا رسول اللہ زندہ باد. آخری سطر پہ پڑھ دینے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی التحیات دی سورت آخری سطر یوم یقوم الحساب والی رب جال نہیں آلی آخری سطر پہ پڑھ دینے. سرکار علیہ السلام نے اپنے حجرہ مبارک چو دروازہ کھول کے نہ تے آواز دیتی. نماز پڑھ رہے ہیں آپ نے آقا کریم علیہ السلام نے آواز دیتی. آپ نے نہ چھتی چھتی اپنی نماز نو یوم یقوم الحساب تک پہنچایا تے سلام پھیر کے نہ عرض کی حضور آقا حکم ہوئے. اینی گل تے سرکار علیہ السلام نے ارشاد فرمایا اے ابو ہریرہ انی دیر کیوں لائی ساڈی آواز دا جواب دین. توجہ کریا جے ذرا. اسی پینڈو لوگ ہاں بغیر مثال تو صحیح سمجھ نہیں لگ دی سن. گل دی سمجھ لگ دی پئی ہے. آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آواز ساڈے حکم دا جواب دین وچ انی دیر کیوں لائی؟ تے پھر ایتھے کوئی دم مارن دی جاتے ہے کوئی نہیں سی. ہاتھ بن کے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم سونا میرے دل سے خیال آیا کہ میں آخری لین پہ پڑھنا تے دو لفظ مکمل کر کے تے پھر تہاڈی بارگاہ حاضر ہو جانا. آقا علیہ السلام نے ارشاد فرمایا میرے غلاماں نماز دا حکم میں اودوں تک رہندا ہے جنی دیر تک میری غلامی دے وچ کوئی روے. میری غلامی دین حق کی شرط اول ہے. اے میرے غلاماں جدوں تینوں حکم آ گیا سی نا تیرا کم سی نماز نو اوتھے چھڈنا اوتھے چھڈ دینا تے ساڈی آ کے پہلو گل سندا پاویں تیرے دو لفظ رہندے سن چھڈ دینی سی اوتھے. عرض کیتی آقا ایک واری غلطی ہو گئی حضور معافی دا کرم ہوئے. سرکار پھر جنوں تانگ پہ جاندی سی نا کسے شاید ہی چھک پیندی سرکار علیہ السلام ان دی چھک نو ضرور پورا کر دے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے میرے دل چ چھک رہن لگ پئی بڑا چنگا ہوئے میں نماز دے وچ ہوواں تے ہن مینوں سونا آواز دے وے. گل دی سمجھ آئے نا بڑا میرے دل چ نہ یہ شوق پیدا ہو گیا. نماز پڑھ کے سارے نے آپو آپ گھراں ٹر جانا. میں سرکار دے دروازے دے بوے اگے نا بوے اگے سامنے جد سرکار دروازہ مبارک کو کھولن تے نظر فقط سیدھی میرے تے پوے میں بوے اگے نا نماز پڑھنی شروع کر دینا. اندھ نے پھر میرے دل دی تانگ جو بدی سرکار نے انہوں قبول فرمایا. ہن میں نماز دے وچ ساں ایک رکعت میں پڑھ کے نا تے دوسری رکعت واسطے کھلوتا ہاں اجے دوسری رکعت اجے کھلوتا ہاں تے آقا کریم علیہ السلام نے آواز دے دی. جدوں سرکار نے آواز دیتی نا میں نماز نو اوتھے ہی چھڈیا جا کے عرض کیتی حضور حکم ہوئے. فرمایا اے ابو ہریرہ اے پیسے لے لو تے بازاروں نا اے گھر دا سامان خرید کے لے آؤ. آپ نے پیسے پکڑے بازار گئے وہ ایک چیز ایک دکان تو ملی دوسری دکان تو ملی ساریاں چیزاں پوریاں کر کے تے آ کے نا پھر دروازے نے دستک دیتی. سرکار علیہ السلام اندروں تشریف لے آئے.
آپ نے او نالے میرے کو سارا سامان پکڑ لیا، نالے ارشاد فرمایا ابو ہریرہ جتھے چھڈی سی اتھوں ہی اگوں پڑھ لا، جتھے چھڈی سی نا اتھوں اگے۔ صوفیہ کیڑی تسبیح پھیرنا ہے، نموسے رسالت تے ڈاکا بچا ہے، اے مولوی کیڑی تسبیح پھیرنا ہے، کیڑیاں تقریراں کرنا ہے، نموسے رسالت تے ڈاکا بچا ہے، ختم نبوت تے ڈاکا بچا ہے، تینوں کوئی ہوش نہ آوے، تینوں اپنی تقریراں دی فکر ہوے، تینوں اپنی تسبیحاں دی فکر ہوے، یاد رکھ لے تیریاں تسبیحاں تیریاں تقریراں تیرے منہ تے بچن گیاں، نموسے رسالت دا مسئلہ تیریاں نمازاں نالوں اچا ہی، ختم نبوت دا معاملہ تیریاں نمازاں نالوں اچا ہی، یاد رکھ لا۔ اندے تے تو پیرا نہ دیتا، اندے اتے پیرا نہ دیتا، اور پھر بھی سارا کچھ جان دیا بچ دیا، جڑے حضور تے ختم نبوت دے گستاخ نے، نموس رسالت دے گستاخ نے، یا گستاخاں دی امیتی نے، انہاں دے نال کھلوتا رہا۔ یاد رکھ لا میرے رب نے اپنے محبوب دے گستاخاں نو کدی معاف نہیں کیتا، یاد رکھ لا، تے گستاخاں دے امیتیاں نے بھی کدی نہیں معاف کیتا۔ اے چھپکلی دا اج کی قصور ہے دسو، رب توڑ کرلی دا کی قصور ہے، اینو اج بھی ایک سٹ وچ مارو تے کنیاں نفلاں دا ثواب ملتا ہے جی، ایک سٹ سے مارو جی، ہاں جی پوری 100 نیکی ہے، ہاں جی اکو سٹ سے مارو جی، ایندا کی قصور ہے جی، ایندا قصور نہیں، اینہ دی اس وڈکی چھپکلی دا قصور ہے جن نے پھوک ماری سی اس اگ نو۔ ہاں جی میرا رب نسلاں نو سزا دیندا ہے، میرا رب پوریاں نسلاں نو سزا دیندا ہے، میرا رب پوریاں نسلاں نو سزا دیندا ہے۔ اے گل یاد رکھ لو، جس دن تو لے کے غازی ملک ممتاز قادری شہید رحمت اللہ علیہ آپ نو انہاں نے نواز شریف نے پھٹے لایا ہے، رب تعالیٰ انہاں دی نسلاں نو ختم کر دے گا۔ جاتی عمرہ دے وچ کتے بھونکدے تے نظر آن گے، لیکن انہاں دی نسل دا کوئی بندہ نظر نہیں آوے گا۔ اسی اپنی زندگی وچ نہ دیکھ سکے، رب تعالیٰ اپنی ساڈی زندگی چ سانو بکھاوے نہ دیکھ سکے، تے یاد رکھ لو اسی اپنی آن والی نسلاں نو ضرور سبق دے کے جاواں گے کہ حضور تے گستاخ جے انہاں دیاں نسلاں مکدیاں تساں دیکھنیاں نے۔ تو میرے محبوب علیہ السلام دے غلاموں یاد رکھو، میرا رب اپنے محبوب علیہ السلام دے گستاخ نو کدی معاف نہیں کردا، تے گستاخ دے حمایتی نے بھی کدی معاف نہیں کردا۔ ہاں جی پاویں خانے کعبے دے وچ وڑ جاوے، خانے کعبے دے وچ وڑ جاوے پاویں، کیوں جی اوتھے کوئی معافی ہے چھپکلی نو؟ اوتھے آ جڑی کھیلے نو کوئی معافی ہے؟ جڑے جڑے جانوراں دا آقا علیہ السلام نے حالانکہ وہ امن والی جگہ ہے کہ نہیں؟ اوتھے دی معافی ہے کوئی نہیں۔ اگو خدا دا خوف کریے اسی، اتنا بڑا یار مرد کلندر ساڈے کول موجود رہا اور علم حق بلند کردا رہا، اسی نہ کھلو سکے، لیکن بندے دے حق تے ہون دے فیصلے جنازے کردے نے۔ اپنے دے ہن بھی یہ گل جواب دیتا جی 2 لاکھ بندہ ہوئے گا، لیکن ایک انگریز دی جڑی مطلب کہ ہے سی نا ان دی پمائش زمین دی، اس پمائش دے مطابق انگریز نے گل کیتی ہے 1 کروڑ تے 70 لاکھ بندہ جنازے وچ سی، جنازہ فیصلہ کرتا وہ حق تے سن، تے ہن تے سانو کھلونا چاہیے حق دے نال۔ اجے بھی سانو عقل کوئی نہیں ہونی تے کدوں ہونی ہے؟ اور یہ گل یاد رکھ لو، میں ابا جی دی موجودگی چ گل کردا پیا، جن دا سانو پتہ لگ گیا نا بھئی اج بھی وہ دوسری پارٹیاں دے نال کھلوتا ہے، ذات دی قسم ہے میں تے انہاں دا بھی مینوں یقین ہے، ہاں جی انشاءاللہ اسی بھی
تے اسی آن والی اپنی نسلاں نوں بھی ڈک جاواਂਗੇ انہاں نال حضرت دا سلام ہی نہیں دینا یہ گل یاد رکھ لیا اسی نہیں لواں گے اور یاد رکھ لو محبت مصطفیٰ ہی انسان دی زندگی دی کسوٹی ہے اسی فقط دین دے رشتے نال تہاڈے کول آنے ہاں فقط او سما جڑی میرے دادا جی قبلہ رحمت اللہ علیہ آپ نے جلائیے اس طریقے نال اسی آنے ہاں تے محبت مصطفیٰ دا جیڑا بندہ اس گل دا رکھوالا ہی نہیں جیڑا بندہ اس مشن دا ساڈے نال حصہ ہی نہیں جیڑا محبت تے ساڈے نال رکھے لیکن ساریاں سائیاں تے بدھائیاں خیراں نال رکھے حضور دے گستاخاں نال یاریاں رکھے ان دے نال ساڈا سجنوں کوئی تعلق نہیں دے ایتھے بھی یہ گل کردے پئے قبر وچ بھی یہ ہوئی کچھ ہونا دے تے حشر دے میدان چ بھی جے مالکاں نے عزت دتی تے اوتھے بھی یہ گل کرنی ہے کہ یا رسول اللہ صاحب تہاڈی بارگاہ دے وچ بھی تے اپنے بیلیاں دے وچ بھی یہ گل کر دتی سی اگر جے کو نہیں منیا تے اپنے لتراں دا آپ خود کھاوے میرے محبوب علیہ السلام دے غلاموں انہاں گلاں دا غصہ بھی نہیں کرنا اس واسطے کہ اے ہی حق دیاں گلاں نے اللہ تبارک و تعالی سانو سارا نو عمل دی توفیق